رجی سی کتابی طرف لاسٹ تے ضلع دے چند سفر عرف کھڑی میاں محمد صاحب رحمت اللہ علیہ رومی کشمیر ادب دے بادشاہ سائنس و علم ایسے مالے نو جی رنگ لگا تے کھڑی شریف ہوں بابا جی پیرا شاہ قلندر دمڑی سرکار تو قبلہ عالم حضرت میاں محمد صاحب رحمت اللہ علیہ فرماتے نے میرا پیر او لاجپال پیری جڑا دمڑی لے کے کروڑا بخش جائے دمڑی لے کے کروڑا بخش جائے کافر مسلمانہ چھڑا مسلمانہ نہیں کافرانوں میں تے سرکار رومی کشمیر میاں محمد صاحب رحمت اللہ علیہ آپ اپنے پیر و مرشد قبلہ عالم پیرا شاہ قلندر دمڑی سرکار دے دروازے گئے بیٹھے نے تے داڑھی دے نال چاڑو دے رہے نے چوری محمد انصر صاحب آپ چانگالی والے ذرا توجہ کرنی ہے دبئی دے چکے کافی کیسٹا تسی سن چکے ہو تے اے بھی تسا کرنی ہے تے سرکار میاں صاحب رحمت اللہ علیہ داڑھی نال چاڑو دے رہے نے چاڑو دے دے دروازے دے نال سر ٹکرایا ہے قبر دے چوباز آئی میاں صاحب کی چاہنا ہے تو سرکار میاں صاحب رحمت اللہ علیہ نے اپنے پیر و مرشد اگے ریکویسٹ کی تھی اپیل کی تھی تو کیڑی آپ فرما دیں کہ میاں محمد کی چاہتا ہے بابا پیرا شاہ قلندر دمڑی علیہ دولیا تیرے گلو آپ فرما دیں قربان جاؤں میں کھڑی دے شہنشاہ ضلع دے چاند سخن دے سرکار لکھ دیں چاند منٹ واسطے توجہ کرنی ہے آپ فرمایا تے کچھ بھولی گزار اے گدی کتے کچھ بھولی گزار اے گدی کتے تے میں اکھلوٹ کتورا قلندر سخی لکھ اے باؤں پڑیا سخی لکھ اے باؤں پڑیا تے پھر بھی جنت جاسے سار نہ پائے
گزارو تے جو سستے مٹھیائی پر جس کار آون اے جاون ہووے جس کار آون اے جاون ہووے تے چاہیے وانگ پراما رکھیے صاف ونگاں تے رکھیے صاف ونگاں چند سگر پیرمی طرز دے میرے بابا جی قبلہ عالم میاں محمد بخش قادری رحمت اللہ علیہ کیونکہ یہ آج اللہ دے ولی دا عرص پاکے اور اللہ دا ولی جنہوں بلائے وہی آمدہ ہے تو سرکار میاں محمد صاحب رحمت اللہ علیہ رومی کشمیر ادب دے بادشاہ کیونکہ میں جناب چودھری انصر صاحب دی محبت جناب چودھری مدثر صاحب جڑے تھوڑے پائی نے اس پنڈ دے سٹی جلال پور جٹا تعینات نے ساڑھے بھی موسر گران ہے انہاں کہا کہ سائن جی ہر صورت آمنا ہے تے حاضری ولی دی اللہ دے فقیر دی اللہ تعالیٰ فتح سرکار میرے تے بھی نگاہ کرم فرمان تو آڑے تے بھی آخر تے چند سبحان سرکار کھڑی دے پیرمی طرز دے پڑھ کے جاز چاہاں گا سرکار فرمان دے کہ سونے تے سناون والا جے دوویں ہون بپاری سونے تے سناون والا جے دوویں ہون بپاری دوانو قرب عزوروں ملدہ نال پنجاں دے یاد واہ دی واہ لگدی نالوں اے ٹوٹ دی چنگی عشق دے مفتی نے منو دسیا عشق دے مفتی نے تے جڑا مڑ مڑ یہ فرماندا دل لگ جاوے اٹھے عیب نظر نہیں آؤندا تے سرکار کھڑی فرماندے بے غرضاں کے یارو عرض کیے کر لی بے غرضاں کے کرنی او کیتی عرض نہیں من دے دسن کھنڈ کھواندے نے مورا تے او سجن کس کم دے تے سرکار کھڑی فرمایا تو
فرمایا تو بیلی آؤ فرمایا میں پیرا شاہ کلندر کمڑی علیہ دنیا تو بیلی اے سب جاگ بیلی تے گلہ نال تے ہر کوئی لائی پھر دے پر لا کے توڑ نہ پانیاں آنکھیاں چڑھ کے نیزے دی نوک اتیا تے بوے یار دے چاتیاں پانیاں اوکھیاں پر مادی اکبر جوان دی لاش اتے انجونا وگڑیاں اوکھیاں نے تو بیلی عرف کڑی فرمایا تو بیلی تے سب جاگ بیلی تے آن بیلی بھی ایم بیلی پر سجنا باج محمد بغضا تے اج سنجی پئی سرکار میری اکھ نہ ویکھی مر جائیں دا کافر ہو گئے قابل غور لفظ اہل درد والے واسطے جڑے نبی کریم صلی اللہ علیہ وسلم نال محبت کر دے انہاں واسطے ذرا توجہ کرنی ہے عاشق رسول نے بڑی محنت کی لکھ دے تے میرے سرکار میری اکھ نہ ویکھی مر جائیں دا کافر ہو گئے بھاویں ساری عمر کھلو گے نفل مراد نفل سیتے ہوں مر جائیں دا رو رو گے پر آزم ساری دنیا تیری تے جرم سرکار دا ہو کے خاصان دی گل اینا امائے کے مناسب کرنی پر مٹھی کھیر پکا محمد تے کتیا اگے چک کرنی مٹھی کھیر پکا محمد تے کتیا اگے چک کرنی کیونکہ شدہ مدہ عارف کھڑی رومی کشمیر میرے بابا جی فرمایا شدہ مدہ زیرہ زبورہ نعرہ تکبیر ذرا زور نعرہ ایسے بیٹھنے دی گواہی ہوئے کہ سرکار دے دیوانے بیٹھے نے نعرہ تکبیر نعرہ رسال نعرہ حیدری شان اولیاء شدہ مدہ زیرہ زبورہ تے سب شان نبی وچ آئیاں غلط کے ازان گناؤں دا لوکی ویگ بلال نوان کہندے غلط کے ازان گناؤں دا لوکی ویگ بلال نوان کہندے ذرا دوست کرو تیان کہندے جیڑی نبی دا نام نہ ٹھیک آکھے کٹ دیو ایسی زبان کہندے تے رب رسول نو لگے پیاری وہی بھیج کے آؤ برہمان گلے کہندے شدہ مدہ زیرہ زبورہ سب شان
نبی وچ آیا پر عام لوگاں نوں خبر نہ کوئی اے خاصا رمضان ہے پائیاں سیف الملوک دا ایک نکتہ قربان جاواں میں اللہ دے ولی دی شان دیا فرمایا سیف الملوک دا ایک نکتہ این لال جوار تے ایرے پر سیف الملوک نو سمجھ نہ سکدے تے بے مرشد بے پیر میرا پیرو جدی گان شیر کھاتا ہے